کون روکے گا بابر اعظم نوں؟ ODI تے T20 دے وچ نمبر 1 بیٹسمین ایس ویلے سارے ریکارڈ توڑی جا رہے نیں۔ Babar Azam on 50. Dark to Babar, hits it hard. Coming on to bowl, covers the stumps and hits a gigantic ball. It's a six. Babar Azam دنیا دے پہلے بلے باز بن گئے نیں جنہاں نے دو واری مسلسل تن تن سنچریاں کیتیاں نیں۔ ایس توں علاوہ اوہناں نے توڑیا ویرات کوہلی دا بہت وڈا ریکارڈ۔ ست سری اکال، نمسکار تے السلام علیکم۔ تسیں ویکھ رہے او انڈوز ٹی وی آسٹریلیا تے میں تہاڈا میزبان ناصر علی۔ ناظرین، پاکستان دے کپتان بابر اعظم نوں کون نہیں جاندا؟ بابر اعظم جدوں دے پاکستان دی ٹیم دے وچ آئے نیں، اس توں بعد توں لے کے ہن تک اوہناں نوں کوئی وی نہیں روک سکیا۔ ہن تے اکثر کمنٹیٹرز اوہناں نوں رن مشین کہہ رہے نیں۔ بالکل، کہن وی کیوں نہ، کیونکہ ایس ویلے بابر اعظم جیہڑے ہیگے نیں، اوہناں نے پاکستان دی کرکٹ دے وچ ایسے ایسے ریکارڈ بنانا شروع کر دتے نیں، جیہڑا کہ ایس توں پہلے کسے وی کھلاڑی دا اک خواب ہی ہوندا اے۔ بابر اعظم جیہڑے کہ ایس ویلے پاکستان دے وچ ہون والی ہوم سیریز جیہڑی ہو رہی اے پاکستان تے ویسٹ انڈیز دے درمیان ملتان دے وچ، اوہدے وچ اوہناں نے پہلے ون ڈے چ 103 سکور کیتا تے دوسرے ون ڈے چ 77 سکور کیتا۔ جدوں پہلے ون ڈے چ بابر اعظم نے 103 سکور کیتا تے اوہ اوہناں دی مسلسل تیسری سنچری سی۔ ایس توں پہلے دو سنچریاں اوہ آسٹریلیا دے خلاف ہوم سیریز چ بنا چکے سی تے اوہناں دو سنچریاں توں بعد ویسٹ انڈیز دے خلاف بابر اعظم دی ایہہ تیسری مسلسل سنچری سی۔ ایہہ تیسری مسلسل سنچری کرن توں بعد اوہناں نے اک منفرد ریکارڈ جیہڑا ہیگا سی، اوہ وی اپنے نام کر لیا۔ مسلسل تن سنچریاں تے کافی پلیئراں نے بنائیاں ہن، لیکن مسلسل تن سنچریاں دو واری بنان والے صرف بابر اعظم نیں، کیونکہ مسلسل تن سنچریاں بنان دا ایہہ ریکارڈ ایس توں پہلے وی بابر اعظم دے کول سی، جدوں اوہناں نے ویسٹ انڈیز دے خلاف تن سنچریاں بنائیاں سی دبئی دے وچ، ابوظہبی دے وچ۔ اس توں بعد بابر اعظم نے اک واری فیر مسلسل تن سنچریاں بنا کے ریکارڈ قائم کر دتا۔ پاکستان نے جدوں ویسٹ انڈیز نوں راتیں دوسرا ون ڈے ہرایا تے اس توں بعد پاکستان نے ویسٹ انڈیز نوں مسلسل 10 سیریز جیہڑیاں ہیگیاں اوہ ہرا دتیاں۔ 1991 دے وچ ویسٹ انڈیز جیہڑی ہیگی اے، اوہ آخری دفعہ پاکستان کول جتی سی، عمران خان جدوں پاکستان دے کپتان سی۔ یعنی 31 سال ہو گئے نیں ویسٹ انڈیز پاکستان کول اک وی ون ڈے سیریز نہیں جت سکیا۔ 11 ون ڈے سیریز ہوئیاں نیں، جیہدے وچ 10 سیریز پاکستان مسلسل جتیا اے تے اک سیریز صرف جیہڑی اے اوہ ٹائی ہوئی سی، برابر ہو گئی سی۔ اوہ سیریز دا جیہڑا مقابلہ ہیگا سی، جیہڑا اوہ دو میچز جیہڑی سیریز ہیگی سی، اوہ پاکستان تے ویسٹ انڈیز دے درمیان برابری دی بنیاد تے ختم ہوئی سی۔ ہن اسیں بابر اعظم ول آؤندے آں کہ بابر اعظم جیہڑے ہیگے نیں، اوہ ایس ویلے نویں توں نواں ریکارڈ جیہڑا اوہ قائم کر رہے نیں۔ اوہناں نے ویرات کوہلی دا اک بہت وڈا ریکارڈ توڑ دتا۔ ویرات کوہلی نے بطور کپتان کسے وی ٹیم دی کپتانی کردے ہوئے، انڈین ٹیم دی کپتانی کردے ہوئے 17 واریاں دے وچ 1000 ون ڈے سکور کیتا سی۔ بابر اعظم نے وی 1000 ون ڈے سکور اپنی کپتانی دے وچ کر لیا اے، لیکن اوہناں نے ایہدے واسطے صرف 13 واریاں لئیاں، یعنی کہ 98.36 دی اوسط دے نال، 98.36 the average دے نال، تقریباً 100 the average دے نال اوہناں نے 1000 سکور اپنی کپتانی دے وچ پورا کیتا، جتھوں تسیں اندازہ لا سکدے او کہ بابر اعظم جیہڑے ہیگے نیں، اوہ ایس ویلے کڈی بھرپور فارم دے وچ ہیگے نیں کہ اوہناں نے ایہہ ریکارڈ جیہڑا ہیگا صرف 13 واریاں چ پورا کیتا۔ ایس توں علاوہ بابر اعظم نے تیز ترین 17 سنچریاں بنان the record وی اپنے نام کر لیا۔ اوہناں نے صرف 85 واریاں دے وچ جیہڑا 17 سنچریاں پوریاں کیتیاں۔ ایس توں پہلے ایہہ ریکارڈ ساؤتھ افریقہ دے بلے باز ہاشم آملہ دے کول سی۔ اگر اسیں بابر اعظم دی اوور آل پرفارمنس دی گل کریے تے اوہ ایس ویلے تیز ترین 5000 رنز بنان دے وی قریب نیں۔ اوہناں نوں 5000 رن بنان لئی صرف 550 سکور چاہیدا اے، جدکہ اوہناں کولوں تقریباً 14 واریاں وی پئیاں نیں، کیونکہ ایہہ ریکارڈ ہاشم آملہ دے کول 105 واریاں the record موجود ہیگا نیں۔ ہن ویکھنا ایہہ وے کہ بابر اعظم جیہڑے ہیگے نیں، اوہ اپنی پرفارمنس نوں ایسے طرح لے کے چلدے نیں، اوہ پاکستان دی کپتانی جس طرح کر رہے ہیگے نیں، پاکستان کرکٹ ٹیم نوں جداں لے کے چل رہے ہیگے نیں، اوہ وی بڑا منفرد تے زبردست تے دلچسپ اے۔ ہن ویکھنا ایہہ وے کہ بابر اعظم جیہڑے ہیگے نیں، اوہ پاکستان دی ٹیم نوں مزید کنیاں فتوحات دیندے نیں۔ اسیں بابر اعظم دی بیٹنگ اتے وی نظر رکھاں گے تے تسیں انڈوز ٹی وی آسٹریلیا تے نظر رکھو، کیونکہ اسیں سپورٹس توں علاوہ ہر طرح دیاں خبراں تہاڈے تک پہنچاندے رہواں گے۔ ساڈے چینل نوں سبسکرائب کرو، ایہنوں فالو کرو تاکہ اس طرح دیاں انٹرسٹنگ خبراں تہاڈے تک پہنچدیاں رہن۔ مینوں اجازت دیو، اللہ حافظ و ناصر۔